غازی تیرے چہرے چوں علی صاف دسیندے جڑے ہاتھ چک سکنے میں نے کی کہنا تھا غازی تیرے چہرے چوں علی صاف دسیندے جنہوں دسیندہ ہے ہاتھ چکے سبحان اللہ بولے نا ایتھے رہنا اس نیج تے رہنا غازی تیرے چہرے چوں علی صاف دسیندے حق دا ہے ولی جو او ولی صاف دسیندے غازی تیرے چہرے چوں علی صاف دسیندے دل تے ہاتھ رکھنا تیرا شیر بڑھا ہے بے سمرے نہ ہو جانا اکبر نو کوا ٹھہرے ذرا اجن نہ جاوے اکبر نو کوا ٹھہرے ذرا اجن نہ جاوے اکبر دے ہسی مکھ چو نبی صاف اکبر دے ہسی مکھ چو نبی صاف دسیندے غازی تیرے چہرے چوں علی صاف دسیندے سرکار مدینہ نے جنوں بھائی بنایا عباس تیرے چوں او اخی صاف دسیندے پھر شیر کہاں حلالی دی نظر ہے اور دادوں کو لینی جنہوں پوری سمجھ میں کی کہہ گیا سرکار مدینہ نے جنہوں بھائی بنایا عباس تیرے چوں اخی صاف دسیندہ ہے سرکار مدینہ نے جنہوں بھائی بنایا عباس تیرے چوں او اخی صاف دسیندے میرا ہاتھ دیکھنا ہے جو میں ہاتھ تو کر رہا ہوں تو سنی کرنا ہے کربل دا سخی آپ سخی باپ سخی کربل دا سخی آپ سخی باپ سخی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیر سید شبیر حسین شاہ صاحب گیلانی مظہر اولیاء آپ کی سرکار دی محفل سارے دوست تشریف رکھو مصرہ سی کربل دا سخی آپ سخی باپ سخی کربل دے سخی چوں
او سخی صاف دسی دے کربل دے سخی چوں او سخی صاف دسی دے مقطع سننا عباس علمدار جا رہے سن اور سیدہ زینب پاک سلام اللہ علیہ مولا عباس نو کہہ رہی ہیں سن اے دین دے دشمن نے تے بے قدر نے حاکم اے دین دے دشمن نے تے بے قدر نے حاکم فرمایا علی پاک دی صاف دسی دے فرمایا علی پاک دی صاف دسی دے میں قصیدہ پڑھے اور میں کربلا دی جو ہستیاں نے انہاں چو میں ایک مولا غازی پاک نے پڑھے ایک حسین مولا دا قصیدہ پڑھنے ایک بی بی پاک دا پڑھنے دو شعر اور میں تنوں کیا سی کہ میں دروازے جو نکل جاؤں گا ہاں